بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ والذين آمنوا واتبعتهم ذريتهم بإيمان ألحقنا بهم ذريتهم وما ألتناهم من عملهم من شيء كل امرئ بما كسب رهين۔ کلمے قرآن پہ وک دینے، کلمے قرآن پہ وک دینے، حق دے پیغام
دکی بنسی دربار مجاور مل بیٹھے ولیاں دے نام دکی بنسی کلمے قرآن پہ وکدے نے حق دے پیغام دکی بنسی دربار مجاور مل بیٹھے ولیاں دے نام دکی بنسی تے لیڈر تقسیم ان جھگڑیاں وچ تے لیڈر تقسیم ان جھگڑیاں وچ مظلوم ای عوام دکی بنسی ایتھے ہر بندہ اے بے ایمانی دے ایتھے ہر بندہ اے بے ایمانی دے مدنی ایمان دکی بنسی ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس و اعلیٰ اور والا واسطے درود و سلام سید الاولین والآخرین پیغمبر آخر الزمان پوری کائنات دے تائیدار جگہ دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے کروڑہاں درود و سلام دی برکھا برسے میرے انتہائی قابل قدر دوستو بزرگو بھائیو عزت مآب پردے دے لائق روحانی اسلامی ماؤں اور بہنوں اللہ ذوالجلال والاکرام دی بارگاہ دے اندر دعا ہے پروردگار عالم ساڈے سبنا دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے انسان جدو اس دنیا تے آندا دنیا تے انسان دی آمد چار چفیرے پیار کرن والے محبتاں کرن والے نظر آندے نے جدو انسان جوانی دے لمحات چڑھدا جویں جویں جوان ہوندا اے دے سامنے اے دے رشتہ دار بے عین ہی اسی طرح اندے کولوں دور ہوندے جا رہے نے کئی عزیز و اقارب جس ویلے جوانی قدم رکھ دا دنیا تو رخصت ہو جاندے نے اے معاملات ہر انسان دے نال پیش آندے نے کوئی چھوٹا ہے یا بڑا ہے امیر ہے غریب ہے شاہ گدھا ہے نبی ولی صحابہ کرام نے اللہ دے پیغمبر علیہ السلام دی مبارک زندگی نو سامنے رکھیے تے میرے پیغمبر علیہ السلام اجے دنیا تے آئے نہیں کہ باپ دا سایہ دنیا تو اٹھ جاندا میرے پیغمبر دنیا تے آئے نے چند ماں دیاں محبتاں ویکھیاں نے تے والدہ محترمہ دنیا چھڑ کے چلیاں جاندیاں نے میرے آقا علیہ السلام اجے چھوٹی جی عمرے دادا جان داغے مفارقت دے جاندے نے اللہ دے پیغمبر علیہ السلام جویں جویں جوانی دے لمحات چڑھ دے جا رہے نے بھی عین ہی اسی طرح عزیز و اقارب دنیا تو رخصت ہوندے نظر آ رہے نے ایک وقت آیا اللہ ذوالجلال نے میرے پیغمبر علیہ السلام نو
صحابہ کرام جیسیاں فوجاں لشکر عطا کیتے اور میرے پیغمبر دی زندگی دے اندر بے شمار صحابہ کرام صحابیات ازواج مطہرات میرے پاک پیغمبر علیہ السلام دے نال زندگی گزاری صحابہ کرام نو خود اپنے ہاتھاں دے نال قبراں چ دفن کیتا صحابیات نو قبراں دے اندر اتارے ہے اور آپ علیہ السلام دی زندگی دے اندر آپ علیہ السلام دی پیاری بیوی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دنیا تو رخصت ہوئیاں آپ دیاں بیٹیاں دنیا تو رخصت ہوئیاں اے صدمے اے دکھ میرے پاک پیغمبر علیہ السلام دی زندگی دے اندر آئے اور اللہ دے پیغمبر علیہ السلام نے اپنے عزیز و اقارب صحابہ کرام تابعین اللہ دے پیغمبر نے ازواج مطہرات اللہ دے پیغمبر نے اپنیاں بیٹیاں صحابیات اللہ دے پیغمبر علیہ السلام دی زندگی اندر دنیا تو رخصت ہوئے کتے بقی دے قبرستان اندر میرے پیغمبر نے دعاواں کی دیاں کتے میرے پیغمبر نے احد دے شہداء دیاں قبراں تے دعاواں کی دیاں کتے میرے پیغمبر نے بدر دے میدان اندر دعاواں کی دیاں اللہ دے پیغمبر علیہ السلام نے اپنی زندگی دے اندر جن عزیز و اقارب دنیا تو چلے گئے میرے پاک پیغمبر نے دسیا کہ یہ سبق کی دیتا ہے کہ اپنے عزیز و اقارب دنیا تو چلے جان انہاں تے موت دے پیغامات آ جان انہاں دیاں یاداں اپنے ذہن جو کڑنیاں نہیں بلکہ ہمیشہ واسطے انہاں دیاں یاداں نو تازہ رکھنا اور اپنے فوت شدگان دوں ثواب کس طرح پہنچانا ہے انہاں دے حقوق کی نے فرائض کی نے آج میں تساں دے سامنے کچھ گزار کرنا چاہواں گا اللہ ذوالجلال دی بارگاہ دے اندر دعا ہے پروردگار عالم شرح صدر فرمائے صحیح معنیاں دے اندر بیان کرن دی توفیق عطا فرمائے ساڑھے معاشرے دے اندر بے شمار فتن نے بے شمار فوت شدگان دے والے اینا دی طرف پراپوگنڈے کیتے جاندے نے بے شمار لوگ طرح طرح دے شکوک و شبہات دے سامنے کردے نے مظاہرے کردے نے شکوک و شبہات نو پیش کردے نے اونا شکوک و شبہات دے ازالے بھی کرانگا اللہ ذوالجلال ساڑھے حالات دے رحم فرمائے ذرا ایک دو دعاواں کر لئیے پہلی دعائیں کریے اللہ ذوالجلال جننے بھی کرونا وائرس دی وبا اندر لپیٹ اندر آ گئے بیمار نے اللہ اپنی رحمت نال شفائی کاملہ عاجلہ عطا فرمائے دوسری دعائیں کریے اللہ ساڑھے ملک پاکستان دی دینی ادارے پوری دنیا تے مساجد مدارس یا حفاظتاں فرمائے اور تیسری دعائیں کریے اللہ زندگی دے وے ایمان والی سلامتی والی موت دے وے اللہ شان والی کلمے والی نصیب فرمائے یقیناً اللہ ساڑیاں دعاواں قبول کرے گا اللہ ذوالجلال سانو اپنی رحمت المعاف فرمائے توجہ کرنا اللہ ذوالجلال والی کرام اعلان کر دینے اے میرے محبوب پیغمبر آمنہ دلال پوری کائنات دے تائیدار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے کائنات دے رب نے قرآن نازل کر دیتا اللہ ذوالجلال والی کرام اعلان کر دینے اللہ دے قرآن دا 27 پارا سورہ طور اللہ ذوالجلال نے اعلان کی کیتا ہے فرمایا جدوں تواڈے عزیز و اقارب تواڈے پیارے دنیا والے تواڈے نال زندگی گزارن والے چاچے تائے تے مائی باپ بہنا تے بھائی یار دوست دنیا تو چلے جان فرمایا انہاں دے تواڈے ذمہ بے شمار
حقوق نے بے شمار فرائض نے بے شمار انہاں دیاں باتاں تہاڈے ذمے نے اپنی زندگی دی اندر رہ کے انہاں دیاں باتاں پوریاں کر کے جایا جے زمین دے سینے اُتے انہاں دے حقوق ادا کر کے جایا جے آئی اللہ دا قرآن سننا اللہ ذوالجلال والاکرام اعلان کی کر دینے فرمایا والذین آمنوا و اللہ فرمایا والذین آمنوا او لوگ جڑے دنیا دے اندر زمین دے سینے اتے زندگی گزارن والے ایمان لے کے آئے جنہاں ایمان دی دولت نو قبول کیتا واتبعتہم ذریتہم اللہ ذوالجلال والاکرام اعلان کر دینے انہاں دے ایمان قبول کرن دے بعد انہاں دیاں اولاداں نے بھی اپنے والدین دے نقش قدم تے چل کے ایمان دے اندر اچھے اعمال دے اندر اپنے ماپیاں دی پیروی کیتی فرما برداری کیتی فرمایا والذین آمنوا واتبعتہم ذریتہم بایمان اللہ کہندے نے انہاں ساریاں نے ایمان اندر پہل کیتی ایمان قبول کیتا الحقنا بہم ذریتہم وما علتناہم من عملہم من شیء اللہ کہندے اسی ان قریب اسی انہاں دیاں اولاداں نو انہاں دے قریب پہنچا دیاں گے فرمایا من عملہم من شیء اللہ کہندے نے اسی انہاں دے اعمال دے اندروں انہاں دیاں نیکیاں دے اندروں کسے چیز دی کمی نہیں کران گے کل امرئ بما کسب رہین اللہ کہندے نے انہاں لوگاں دے اعمال تے ساڈے ہاں گروی نے انہاں دے اعمال ساڈے ہاں نوٹ کیتے گئے نے ہائے میرے برادر کائنات دے لوگو آئی ایسی دنیا دے اندر رہ کے اپنے عزیز و اقارب اپنے پیارے جنہاں نو اپنے ہتھاں دے نال اسی روزانہ قبراں دیاں منا من مٹیاں دے سپرد کر دینے اوے قبراں دیاں ڈھیریاں بنا دینے اور جنہاں نو کندیاں تے چک کے اسی قبرستانہ وال لے کے جانے اور جنہاں دے جنازے پڑھنے جنازے پڑھانے اسی انہاں دے متعلق کیوں غفلت دا شکار ہو گئے لاپرواہیاں کیوں آ گئیاں اللہ اللہ آئی ساڑھے معاشرے دے اندر کیے باپ دنیا تو رخصت ہو آئے اوے غسل دین واسطے اسی مسجد دے ہمسائے ویکھ لینے مسجد دے امام دا انتخاب کر لے آئے اوے مسجد دے خادم دا انتخاب کر لے آئے آئیے کائنات دے لوگوں جڑا ساڑھا عزیز ساڑھے پیارے دنیا تو چلے جان انہاں دے حقوقی نے سب تو پہلے نمبر دے فرمایا ساڑھا عزیز دنیا تو چلا جائے اون دے واسطے قبر دا انتظام کیتا جائے اون دے غسل دا انتظام کیتا جائے اون دے کفن دفن دا انتظام کیتا جائے اے ساریاں ذمہ داریاں کدے دینے جڑے میت دے ورثاء نے عزیز و اقارب نے اوے وراثت دا معاملہ ہوئے پاج پاج کے تقسیم کر دے ہو کدی یہ بھی سوچیا کر میں اپنے انہاں پیاریاں واسطے صدقہ جاریہ والے کڑے کڑے عمال تلاش کر لینے انہاں دے حقوق ادا کریا کرنا آئیے کائنات دے لوگوں جڑا بندہ دنیا دے اندر زمین دے سینے اتے اپنے پیاریاں دے حقوق ادا کر دائے کل دنیا تو چلا جائے گا قیامت دا دن ہوئے گا اے بندہ
اپنے رشتے داراں دے حقوق ادا کر کے دنیا تو جائے گا اندے جان تو بعد اندے عزیز و اقارب جڑے نے اندے بھی حقوق ادا کرنگے اس واسطے میرے بھائی میرے برادر دنیا دے اندر انج دا بین کھلون رکھیا کرنا دنیا دے اندر زمین دے سینے ہوتے اس انداز دے نال زندگی گزاریا کرنا دنیا دے اندر ہوویں تے لوگ تیرے تذکرے کرن اور لوگ تیرے تقوی دیا مثالاں پیش کرن دنیا تو جاویں لوگ تیرے ایمانداری دے تذکرے کرن تیریاں اچھائیاں دے تذکرے کر کے اور لوگ تیرے متعلق اچھے اچھے تاثرات پیش کر دین اللہ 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 کائنات دے لوگوں توجہ کر دے جانا آج ساڑھے معاشرے دے اندر اسی تے اپنے عزیز و اقارب نو بھول گئے ہاں اسی تے کدی یاد رکھیا ہی نہیں آذرا توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پیارا یار سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے رحمت کائنات علیہ السلام نے فرمایا اللہ دے پیغمبر علیہ السلام فرمان دینے فرمایا ان اعمالکم تردون اکابرکم علی اقاربکم و اشائرکم من اہل الطبرانی شریف دی روایت میرے آقا علیہ السلام فرماندے نے جدو بندہ دنیا تو رخصت ہو جاندا ہے عالم برزخ دے اندر پہنچدا ہے جس ویلے عالم برزخ دے اندر اے بندہ جاندا ہے اے دی ملاقات بڑے بڑے نیک لوگاں دے نال اللہ کروان دے نے اے جس ویلے نیک لوگاں دے نال بندہ ملاقات کردا ہے اے نیک لوگ طرح طرح دے سوالات کر دے نے اللہ دے پیغمبر نے ساڑھے سامنے احکامات رکھ دیتے سانو سوالات دی کیفیت دا علم نہیں اسی تے جان دے نہیں اسی تے اپنے پیغمبر دی زبان تے اپنے پیغمبر دیاں حدیثاں تے اللہ دے قرآن تے منوان نسی تے یقین کرن والے ہاں اللہ دے پیغمبر فرمان دینے جدو بندہ دنیا تو رخصت ہو جاندہ ہے عالم برزخ دے اندر اے دی ملاقات بڑے بڑے نیک لوگاں دے نال کروائی جاندی ہے اے نیک لوگ طرح طرح دے سوال کر دینے اے پوچھ دینے اے بندے دس دنیا دے اندر رہ کے زمین دے سینے ہوتے کس طرح دے عمال کر کے آیا اے بندہ کہندہ میں تے نیکیاں کر کے آیا میں تے نعمتاں وے کے آیا اے عالم برزخ دے اندر رہن والے جننے بھی متقی نے جننے بھی پرہیزگار نے اے سارے اے دی ثابت قدمی واسطے دعاواں کر دینے اے سارے دے سارے اللہ ذوالجلال دے کولوں سوال کر دینے کائنات دے رب اپنے اس بندے نو جنت دیاں نعمتاں دا حقدار بنا دے جس ویلے دے واسطے دعاواں کر دینے دعاواں کرن دے بعد اند اللہ ذوالجلال دی رضا مندی دے سرٹیفکیٹ مل جاندے نے تے ایسا بندہ جڑا ہے اللہ ذوالجلال انو فوراً اللہ دے ملائکہ انو موت دا جام پلا دیندے نے دوسرے پاسے کیسا بندہ جڑا دنیا تے بدکارے زمین دے سینے ہوتے جنہی زندگی گناہاں چ گزریے گناہاں دی دلدل جا اپنی زندگی گزار کے گیا ہے جس ویلے اللہ ذوالجلال والی کرام دے ملائکہ عالم برزخ دے اندر اے بدکار بندہ پیش ہو جاندہ ہے اے دے کلو سوال کر دینے متقی لوگ اے بندے دس دنیا تے کمیں دی زندگی گزار کے آیا ہے جس ویلے پتہ چل جاندہ ہے اے تے گناہاں دے اندر زندگی گزار کے آیا ہے اے عالم برزخ دے متقی تے پرہیزگار
سارے تے سارے لوگ اے واسطے دعاواں کردے نے کہندے نے کائنات دے ربا اپنے اس بندے نو ثابت قدم رکھی تینوں نیکیاں کرن دی توفیق عطا کر دئی اللہ اللہ سانو چاہیے معاشرے دے اندر اسی نیک عمل کریے اسی نیکیاں کریے نیکیاں والے اکاؤنٹ نو چالو کریے نیکیاں والے بینک بیلنس اسی دنیا دے اندر بنائیے زمین دے سینے اتے اسی نیک عمل کر کے جاواں گے کل کائنات دا رب ساڈیاں قبراں روشن کر دے گا آئی اللہ دا قرآن کی کہہ رہا ہے فرمایا والذین آمنوا واتبعتہم ذریتہم بایمان الحقنا بہم ذریتہم وما علتناہم من عملہم من شیء کل امرئ بما کسب رہین اللہ ذوالجلال والاکرام اعلان کر دینے اے میرے بندیو دنیا دے اندر زمین دے سینے تے زندگی گزارن والے ہو اپنے فوج شدگان پیاریاں دے حقوق ادا کریے آئیے نہ دے حقوق کی نے توجہ کر دے جانا صحیح البخاری دی روایت آمنہ دلال پیغمبر آخر الزمان پوری کائنات دے تائیدار جناب محمد ذرا مل کے بیٹھو اٹھ کے قریب آ جاؤ ذرا درود پڑھیا کرو سو کے نہ بیٹھیا کرو میرا بھی زور بہت سارا لگتا ہے گرمی جی میں تانوں لگدی ہے تے مینوں بھی لگدی ہے اس واسطے ذرا قریب آ جاؤ ٹیک لا کے نہ بیا کرو ہوشیار ہو کے بیدار ہو کے بیٹھیا کرو ہر جمعے میری تہاڈی ملاقات ہوندی ہے تے میں نہیں چاہندا ہر جمعے تانوں کوئی نویں گل دس کے جاواں تربیت دے ول نال میرا یہی ذہن ہے جڑیاں پرانیاں گلاں دسیاں ساریاں ہی او نے اس واسطے ہوشیار ہو کے بیٹھیا کرو اللہ اللہ آمنہ دے لال پوری کائنات دے تائیدار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا ساڈا عزیز ساڈا پیارا دنیا تو چلا جائے بے شمار دے حقوق نے انہاں دے اندروں پہلا حق کیے سب نالوں پہلے ساڈا عزیز و آقا دنیا تو چلا جائے اے نہیں بندہ لوکدا پھرے بندہ چھپدا پھرے نہ میرے ویر میرے برادر میرے آقا علیہ السلام فرماندے نے سب تو پہلے ہوندے قرض دا معاملہ صاف کیتا جائے قرضدار بندہ اگر شہید ہو جائے میرے آقا فرماندے نے قرض تے کائنات دے رب نے شہید نو بھی معاف نہیں کیتا حالانکہ سارے گناہ خون دا ایک قطرہ زمین تے گرن تو پہلے کائنات دا رب معاف کر دیندا ہے مگر قرض تے شہید نو بھی معاف نہیں اس واسطے میرے بھائی میرے برادر قرض دے معاملے بڑے سنگین معاملے نے میرے پاک پیغمبر نے تے مقروض دا جنازہ ہی نہیں پڑھایا قرض دا معاملہ صاف کریے آئیے میرے پاک پیغمبر دا در دولت دے ایک جناب ایک بی بی میرے پاک پیغمبر دی خدمت دے اندر جو ہے نا قبیلے دی عورت میرے پیغمبر دے در دولت دے آئی اللہ دے پیغمبر جی میری والدہ دنیا تو چلی گئی ہے حج دی نظر منی ہے میری والدہ نے تے میں نے تے دسو نام حج نے کیتا نہیں دنیا تو چلی گئی ہے او دے ذمہ قرض ہے کیا میں قرض ادا کران گی یا نہیں کران گی میرے آقا فرماندے نے اے بی بی اگر تیری والدہ دے ذمہ دنیا دا قرض ہوندا تے تو قرض ادا کر دی یا نہ کر دی اے بی بی کہن لگی اللہ دے پیغمبر میں ضرور ادا کر دی فرمایا اے بھی قرضے اگر کسے بندے دے ذمے فرضی روزے نے رکھ نہیں سکیا کوئی ایسی وجہ بن گئی ہے میرے آقا علیہ السلام فرماندے نے میت دے ورثا نو چاہیے او دے زندی طرفوں فرضی روزے رکھے جان فرضی حج میرے آقا علیہ
علیہ السلام فرماندے نے میت دے ورثا دا حق بندا اے او دی طرفوں حج کیتی جائے۔ اللہ اللہ آئی ایک اور حدیث مبارکہ میرے پاک پیغمبر علیہ السلام دا پیارا یار سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ روایت صحیح البخاری دیئے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا باپ عبداللہ جنگ احد دے اندر شریک ہویا ہے۔ ایسا صحابی امانت دارے جدی امانت دے چرچے نے مکے دے لوگ جڑے نے جننے بھی عزیز و اقارب نے بڑے بڑے دین دے دشمن صحابی رسول دے کول اپنی امانتاں لے کے آندے۔ سیدنا عبداللہ کہندے اے میرے سجنوں اے میرے یارو تے میرے دوستو امانت دے اندر خیانت ہو سکتی ہے، مینوں تسی امانت بطور قرض جمع کرواؤ۔ اے صحابی دے کول لوگ اپنی امانتاں بطور قرض رکھ دے۔ جنگ احد دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دے نال میرے آقا دا یار سیدنا عبداللہ جابر دے والدے گرامی شہید ہو جاندے نے۔ 9 بیٹیاں چھڑ کے جاندے نے اپنے خاندان دے اندروں اپنیاں بیٹیاں سیدنا جابر دیاں 9 بہناں نے۔ سیدنا جابر کہندے نے اپنے والد دی وفات دے بعد کافی وقت گزر جاندا ہے، جنہاں نے امانتاں ہے دین دے دشمن نے اسلام دے دشمن نے امانتاں جمع کروائیاں نے۔ روزانہ جابر دے دروازے تے آ گئے، جابر قرض دے دے ساڈیاں امانتاں بطور قرض واپس کر دے۔ سیدنا جابر میرے پاک پیغمبر دے در دولت دے چلے گئے۔ اللہ دے پیغمبر اے دین دے دشمن بڑے پریشان کر دے نے، تانے دیندے نے، تنگ کر دے نے۔ ویکھے آئے دنوں صحابی نو طرح طرح دیاں باتاں کر دے نے۔ اللہ دے پیغمبر میں دیانو اس واسطے لے کے چلے آن تسی میرے کول آؤ گے، اللہ دا نبی سمجھ کے اے دین دے دشمن نرمی والا معاملہ کرنگے۔ سیدنا جابر کہندے نے اللہ دے پیغمبر میرے کھلائے اے وے کے بڑے بڑے کافر تے بے ایمان اے ہور دشمنی تے اتران دے نے، زید کر دے نے، طرح طرح دے تانے دین دے نے۔ میرے آقا فرمان دے نے جابر تیرے کل ہے کیے؟ سیدنا جابر کہن لگے اللہ دے پیغمبر ہور تے شے کوئی نہیں، ایک کھجوراں دا باغے۔ میرے آقا فرماندے نے اے جابر اچھا قرضداراں نو کہے آ میرا باغ کھجوراں دا پک جائے گا، میں ساریاں دا قرض ادا کر دیاں گا۔ سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پیغمبر دے کول گئے، آقا جی کھجوراں دا باغ دے پک گیا ہے۔ آقا فرماندے نے جابر سارا پل توڑ کے ایک بلند ڈھیر بنا دے۔ سیدنا جابر نے سارے باغ دا پھل کٹھا کر کے ایک ڈھیر دی شکل بنا دیتا۔ اللہ دے پیغمبر نو دعوت دیتی، میرے پیغمبر آئے ڈھیر دیر تک چکر لا رہے نے، لاندیاں لاندیاں برکت دیاں دعاواں جابر واسطے کر رہے نے۔ میرے پیغمبر کھجوراں دے ڈھیر تے بہ گئے۔ یہ تو ثابت ہویا کنک دا ڈھیر لگ جائے، مونجی دا ڈھیر لگ جائے، اتے بہنا بھی جائزے کوئی حرج نہیں۔ اللہ دے پیغمبر کھجوراں دے ڈھیر تے جلوہ فروز نے۔ میرے آقا علیہ السلام کہندے نے جابر اعلان کر دے اس بستی دے اندر جنیاں بندیاں نے تیرے کولو قرض لینا ہے ساریاں نو بلا کے لے آ۔ صحابہ اعلان کر دے نے سارے دے سارے قرض لین والے جابر دے در دولت آ گئے۔ اللہ دے پیغمبر فرماندے نے جابر اللہ دا نام لے کے کھجوراں تول تول کے سارے قرض داراں نو دتی جا، قرض خواہاں نو دتی جا۔ جابر کھجوراں تول تول کے دتی جا رہے نے۔ شام دا وقت ہو جاندا ہے۔ سیدنا جابر کہن لگے اللہ دے پیغمبر جی سارے قرض داراں نو جنہاں نے میرے باپ دے کول
امانتاں بطور قرض رکھیاں سی سارے آندے قرض واپس کر دیتے نے کھجور دے ٹھیر دے اندروں ایک رائی دے دانے دے برابر بھی کمی واقعہ نہیں ہوئی میں قربان جاواں اللہ دے پیغمبر دی عظمت دو اللہ دا قرآن بھی کہہ رہا ہے فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدوں ومبشروں ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اللہ دے پیغمبر دے مبارک جسم دی برکت کیے میرے پیغمبر نے دعاواں کی دیاں سیدنا جابر نے سارے قرض خواہاں قرض دے چھڑے آئے ایک کھجور ایک رائی دے دانے دے برابر کھجوراں دے ٹھیر چو کمی نہیں واقعہ ہوئی اے برکتاں اللہ ذوالجلال نے رکھیاں نے صرف میرے پاک پیغمبر دی ذات نے برکتاں خاص کی دیاں نے دنیا دی کسے ہستی کسے بستی دی شخصیت اندر اے برکتاں نہیں آ سکدیاں کسے دے وجود نو اللہ نے با برکت نہیں بنایا اللہ نے با برکت وجود نو بنایا ہے تے میرے تیرے محبوب پیغمبر نو بنایا ہے اللہ ذوالجلال نے دسیا کیے کہ میرے پیغمبر دی ذات بھی لا رہے بے بات بھی لا رہے بے آئیے توجہ کرنا آوینا دلال پوری کائنات دے تائیدار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا میت دے ورثاء دے ذمے پہلا حق کیے میت مقروض ہے ادا قرض ادا کیتا جائے دوسرے نمبر دے میرے آقا علیہ السلام فرماندے نے میت ساڑھے عزیز و اقارب دنیا تو چلے گئے انہاں دے ورثاء جننے بھی نے انہاں نو چاہیے اپنے والدین دے مشن نو زندہ رکھیا جائے کہ سنداز دے اندر تاریخ نے بڑے بڑے نیک لوگاں دی نقاب خوشائی کی دیئے جنہاں دے والدین دنیا تو چلے گئے ماپیاں دی وفات دے بعد ماپیاں دے دنیا تو جان تو بعد نیک اولاداں مل گئیاں نیک اولاداں نے ماپیاں دے نام روشن کر دیتے انہاں نیک اولاداں دے اندروں آئیے میرے پاک پیغمبر دے جان سار صحابہ کرام دی زندگی بڑی اللہ تے بے مثال زندگی ہے صحابہ کرام نے جویں زندگی آپ پاکیزہ گزاری ہے اللہ گزاری ہے میرے پاک پیغمبر دے صحابہ دے بعد صحابہ کرام دے بیٹیاں نے زندگی پاک گزاری ہے انہاں ساریاں نے اپنے والدین دے مشن نو زندہ رکھے آئے مشن نو اگے بڑھایا ہے انہاں صحابہ دیاں لڑیاں دے اندروں اللہ نے کیتے تابعین پیدا کیتے صحابہ دے مشن نو زندہ رکھن واسطے رب دے قرآن نو اگے پھیلان واسطے انہاں صحابہ دیاں نسلاں چوں کتے تبع تابعین آ گئے انہاں صحابہ دیاں نسلاں چوں ائمہ محدثین آ گئے فقہا آ گئے اللہ نے علماء بھی عطا کر چھڑے نے آ تیرے سامنے اپنے دور حاضر دیاں دو مثالاں رکھاں اللہ ذوالجلال نے اس روئے زمین تے ایسے ایسے کرانے بھی بنائے نے ایسے ایسے خاندان بھی بنائے نے انہاں اپنے باپ دے دنیا تو جان تو بعد باپ دے مشن نو زندہ رکھے ہے باپ رب دے قرآن دا کاری ہے بیٹا بھی قرآن دا کاری ہے باپ حدیث دا حافظ ہے تے بیٹا بھی حدیث دا حافظ بن گیا ہے اللہ اللہ توجہ کر دے جانا میرے تیرے ملک پاکستان دے اندر پہلا خاندان کیڑا ہے آئیے حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ اور شیر جیسی گرج والا لیڈر ہے اور جنت البقیع اندر اللہ نے صحابہ دے قدمہ جناب قبروا سے جگہ عطا کیتی ہے علامہ احسان دنیا تو چلے گئے آج انہاں دے مشن نو انہاں دا بیٹا علامہ
انتظام ہر مسئلے نو ڈنکے دی چوٹ تے عوام دے سامنے کر رہا ہے اوے معاملہ غیرت دا ہوئے اوے معاملہ عزت پرستی دا ہوئے اوے معاملہ سود دا ہوئے بڑے بڑے وزیر غلطیاں کر لین صدارتی لوگ غلطیاں کر لین علامہ شہید دے بیٹیاں نے ہر پلیٹ فارم تے ہر بندے نو روکے آئے رب دا قرآن پڑھ کے تے آمینہ دلال دا فرمان پڑھ کے آئیے دوسرا خاندان گڑائے توجہ کر دے جانا ساڑھے ملک پاکستان دے اندر ایک ایسی ہستی گزری ہے جنہ دا نام قاری یحییٰ رسول نگری رحمت اللہ علیہ اوہ بابا قرات نے بابا تجوید نے دنیا دے اندر اس طرح دی زندگی گزاری کہ امام کعبہ شیخ سعود شریم جیسے انہاں بزرگان دے شگرد بن گئے اور دنیا دے اندر ایسی اولاد چھڑ کے گئے نے کہ جنہ باپ دے سلسلے نو باپ دے مشن نو ہمیشہ واسطے زندہ رکھے آئے ساڑا بھی حق بند آئے اسی زمین دے سینے ہوتے دنیا دے اندر ساڑے عزیز و اقارب بڑے متقینے اللہ دے پیغمبر بھی تقوی والے صحابہ بھی تقوی والے اسی بھی انہاں دے مشن نو زندہ رکھیے اے تے بہارا ہمیشہ نہیں ہو رہنیاں اے بہارا تے سوال آنا ہی آنا ہے اور جڑا بندہ دنیا تے آیا آخر ایک دن موت دا جام پلایا جانا ہے اے تے بڑے بڑے جوڑ ویکھے بڑیاں بڑیاں محبتاں ویکھیاں نے لیکن محبتاں ہمیشہ نہیں ہو رہنیاں انہاں محبتاں تے زوال ضرور آنے نے دوسرا حق کیے ساڑھے فوج دا پیارے لوگاں دا کہ انہاں دی وفات دے بعد اسی اپنے عزیز و اقارب اپنے والدین دے مشن نو زندہ رکھیے نیک لوگاں دے مشن نو عوام دے سامنے رکھیے آئیے تیسرا حق کیے جدو کوئی ساڑھا عزیز دنیا تو چلا جائے او دے واسے رات دیاں طریقیاں دے اندر ہاتھ اٹھا اٹھا کے دعاواں کریا کر افسوس آئی ساڑھے معاشرے دے اندر اسی اپنی اولاداں نو ڈاکٹر تے بنا لینے آن اسی اپنی اولاداں نو انجینئر تے بنا لینے آن اسی اپنی اولاداں نو دنیا دے بڑے بڑے عہدے تے دے دینے آن پتہ دو لگ دائے باپ دی میت غسل دین واسطے بیٹا نظر نہیں آ رہا باپ دی میت جنازہ پڑھان واسطے بیٹا نظر نہیں آ رہا پتہ دو چل دائے باپ دی میت تے کفن دین دا طریقہ بیٹے نو نہیں آندہ وہ ایسیاں اولاداں نو کی کرنا ہے ایسیاں اولاداں دنیا تے تیرے واسطے وبالے جان بن گیاں قیامت دا دن ہوئے گا تیرا گریبان پکڑ کے رب دے سامنے کھڑیاں کیتا جائے گا اللہ اللہ آئیے کائنات دے لوگو اپنی عزیز و اقارب واسطے دعاواں کریا کر قبراں دے اندر جایا کر قبرستانہ دیاں زیارتاں کریا کر میں کیسی ہستی نال تیری ملاقات کراواں اللہ دے محبوب پیغمبر آمینہ دے لال پوری کائنات دے دائیدار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے پیغمبر علیہ السلام دیوال دا محترمہ دنیا تو رخصت ہوئیاں اللہ دے پیغمبر صحابہ دنال جا رہنے زار النبی صلی اللہ علیہ وسلم اللہ اللہ قبر امیہی فبکا وابکا من حولہو اللہ دے پیغمبر ابواد مقام تے پہنچے اپنی والدہ دی قبر دی ٹیری ویکھی اللہ دے پیغمبر ٹائیں مار کے رونا شروع کر دین دینے صحابہ بھی رون لگ جان دینے اللہ دے پیغمبر نے دسیا کیے اوے ماپیاں دیاں قبراں تے جایا کر بھائیاں دیاں قبراں تے جایا کر بہناں دیاں قبراں تے جایا کر رشتہ داراں دیاں قبراں تے جایا کر جا کے دعاواں کریا کر حق دے پیغام رکھیا کرنا عقیدے دیاں اسلاماں کریا کر اللہ اللہ میرے آقا فرماندے نے کائنات دے لوگو قبراں دیاں زیارتاں کریا کرو اے دنیا دے مال دا لالچ آ جائے کوٹھیاں دا لالچ آ جائے ایک چکر قبرستان دا لایا کر ویکھیا کر
اللہ نے بڑے بڑے وزیر بڑے بڑے مشیر منا من مٹیاں دے ہیٹ کر چھڑے نے آئیے توجہ کر دے جانا جی اللہ دے پیغمبر نے قبران دی زیارت کیتی ہے اللہ دے پیغمبر دی پیاری بیوی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ ماں جی عائشہ صدیقہ انہاں دا بھائی عبد الرحمن حضرت صدیق اکبر دا بیٹا ہے اما عائشہ دا بھائی ہے اما عائشہ کہندیاں نے جس ویلے میرا بھائی زندہ سی میں سوچ نہیں سا میرے بھائی دا میرے نال بڑا پیار ہے میرے بھائی دیاں میرے نال بڑیاں محبتاں نے میں سمجھ نہیں سا میرا بھائی خیال کردا سی ساڈیاں محبتاں تے زوال نہیں آئے گا اما جان فرماندیاں نے ساڈا پیار بڑا محبتاں بڑیاں عقیدت بڑی انج دا موقع آیا میرا بھائی عبد الرحمن دنیا تو رخصت ہو جاندا ہے صدمہ بڑا ہے دکھ بڑے نے پریشانیاں بڑیاں نے مکے دے اندر دفن کیتا جاندا ہے اما جان فرماندیاں نے جس ویلے میں مکے دے اندر داخل ہوندی جس موقع تے بھی مکے دے اندر میں قدم رکھ دی سب تو پہلے اپنے بھائی عبد الرحمن دی قبر تے بہ کے دعا کر دی اپنے ٹکڑے ہولیاں کر دی اج کتے بہنا جا کے دعاواں کر دیاں نے بھائیاں نے تے بہناں دا وراثت چوں حصہ کھا لیا کیڑیاں بہناں جا کے دعاواں کرنگیاں کائنات دا رب انہاں بہناں دیاں دعاواں بڑیاں قبول کردا لیکن افسوس آئی ساڑھے معاشرے اندر ساڑھا بابا پتہ کیا اندہ اپنی بیٹیاں دی شادی کر لگے نا کہ یہ بیٹیو اپنے پراوانوں معاف کر دیو سارا حصہ جے میرے دنیا تو جان تو بعد میرے دروازے تے آنا جے تواڈے بھرا تے یتیم نے تے جڑیاں نواں آندیاں نواں پتہ کیا دا پچھوں حصہ لے کے آؤ جویں تے کالی کیڑی پھری ساڈے بابیاں دا یہ حال ہے انا للہ و انا الیہ راجعون اے بڑے بڑے پڑھے لکھے گھرانے دیاں مثالاں نے بڑے انے بد نصیب لوگ انے گندے لوگ اپنے گھر دی واری آئے سارا کوئی ضبط کر لیندے نے جویں باقیاں دا مال یتیماں دا مال ہڑپ کیتی جا رہے ہیں آئیے چوتھا حق میت دے ذمے میت دے ورثاء دے ذمے کیے اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے میت دے ورثاء جڑے نے انہاں دے ذمے چوتھا حق کیے جندے والدین دنیا تو چلے گئے انہوں چاہیے اپنے باپ دے رشتہ داراں نال پیار کیتا جائے محبتاں کیتیاں جان آئیے آخری حدیث سے اپنی بات نو ختم کراں اللہ اللہ صحیح البخاری دی روایت آمنہ دے لال پوری کائنات دے تائیدار جناب محمد پڑھ لو ذرا درود گرمی تو بڑی لگ رہی خیر آمنہ دے لال پوری کائنات دے تائیدار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا صحابی سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا باپ عمر بن خطاب دنیا تو رخصت ہو جاندہ ہے حدیثہ بڑیاں نے برآخری بیان کر کے بات نو ختم کرنا چاہواں گا سیدنا عبداللہ بن عمر مکے دا سفر کیتا ہے چل دینے جدوں بھی سفر تے سوار ہوندے روانہ ہوندے انہاں دیاں دو سواریاں نے ایک اونٹ ہے ایک گدا ہے ایک یا گدا یا خچر ہے دوواں جو کوئی ایک سواری ہے دو سواریاں لے کے صحابہ نو نال لے کے جاندے چل دیاں مکے دے قریب پہنچے ایک بندہ نظر آ جاندہ ہے آکے کہندے نے سیدنا عبداللہ بن عمر کہنے لگے آنتا ہوا اللہ دیا بندیا تو فلاں بن فلاں دے نہیں کہنے لگا ہاں میں فلاں بن فلاں سیدنا عبداللہ بن عمر تھک جاندے نے خچر تے سوار نے عبداللہ بن عمر تھلے ادھر بیندے نے کھڑے ہو جاندے نے کھڑے ہو کے کہنے لگے اللہ دیا بندیا روک جا روک کے کہنے لگے اللہ والیا اے خچر تے سوار ہو جا اپنے خچر تو تھلے اترے انہوں خچر تے سوار کیتا اپنے سر دی پگڑی اتار کے اندھے سر تے رکھ دیتی عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو کہنے لگے اللہ والیا اے مال لے جا واپس چلا جا اے واپس جا رہے آئے صحابہ کرام کہنے لگے امیر المومنین اے لوگ ایسے نے تھوڑا جا
جا مال دے دئیے تے خوش ہو جاندے نے تسی اپنی پگڑی بھی دے چھڑی اپنی سواری بھی دے چھڑی اللہ اللہ میرے پاک پیغمبر دا صحابی کہن لگا اے میرے صحابیو میں تے اللہ دے پیغمبر دی زبان چ سنے آئے جڑا زمین دے سینے ہوتے اپنے باپ دے دنیا تو جان تو بعد اپنے باپ دے رشتے داراں نال اچھا سلوک کر دائے کائنات دا رب قیامت دا دن ہوئے گا اے دے باپ دی قبر نو ٹھنڈیاں کرنگے اللہ ثواب عطا کرنگے تے میں تے اللہ دے پیغمبر دی ایک حدیث نو وے سن کے سمجھ کے اپنا خچر بھی دے چڑھے آئے اپنا ماما بھی دے چڑھے آئے وجہ کیے اے تے بندہ میرے باپ عمر بن خطاب دا دوست سی اے باپ دے رشتے داراں نال پیار کریا کر ساڑے معاشرے اندر کسے دا عزیز و اقارب ساڑے پیارے فوت ہو جان تے اسی اونا دے جان تو بعد پتہ کی کرنے اے 4 یا 5 حقوق تے ساڑے ذہن اندر ہی نہیں پچھلے دنوں ایک بھائی پچھلے جمعے بیان کر رہا سی بڑے صدمے دے نال بڑے دکھ دا اظہار کر رہا سی کہ اسی کس انداز اپنے میت دے دنیا تو جان تو بعد عزیز و اقارب دے رخصت ہو جان دے بعد اسی کس طرح خرافات ملوث ہو جانے ہیں اجے میت پئی ہے جنازہ نہیں ہویا حضرت جی اعلان کر دینے کلان دا ختم کل دن 12 بجے ہوئے گا اگلا دن 7 دا اعلان 40 دا اعلان برسی دا اعلان 6 مہینہ دے ختم دا اعلان سال دے ختم دا اعلان اے 10 میرے پاک پیغمبر دیاں بیویاں دنیا تو گئیاں نے صحابہ گئے نے بیٹیاں دنیا تو گئیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام دے نواسے دنیا تو گئے نے صحابہ شہید ہوئے نے 10 میرے پاک پیغمبر نے کس صحابی دے نام تے کل کیتے نے کس صحابی دے نام تے 40 کیتے نے 7 کیتے نے گلاں بڑیاں کوڑیاں لگن گیاں لیکن رب کعبہ دی قسمیں حق بیان کرنا میری عادت ہے جڑا حق بیان کردیاں حق سن کے ناراض ہو جاندا انہوں ہو جانا چاہیے ہے کیونکہ اللہ دے پیغمبر نے سچیاں گلاں کیتیاں چاچے تائے دشمن بن گئے گھروں پہ گھر کر دیتا میرے پیغمبر نے 2.5-3 سال شیب ابی طالب دی جیل اندر گزارے کدی خاطر رب دی توحید دی خاطر گزارے نے حضرات میں بڑے ادب دے نال گزارش کراں گا جڑا تہاڈا خطیب امام ساڑے علاقے دا جڑا بندہ کل دی دعوت دے وے 40 دا اعلان کرے 7 دا اعلان کرے برسی دا اعلان کرے او دی اینی عزت کرنی گریبان تو پکڑ کے پوچھنا 10 اے کتے لکھے ہے کہ اللہ دے پیغمبر نے مشورے دیتے نے اے ثواب دے طریقے نے میت دے ثواب واسطے بہترین صدقہ جاریہ نیک اولاد ہے مدرسہ بن دے پنکھے لوا دے مسجد بن رہی ہے اٹا سٹا دے سیمنٹ دا انتظام کروا دے سریے دا انتظام کروا تو صدقے جاریہ لب دا پھرنا اور ایک اور مغالطہ جی ختم ہے کی کرنا قرآن لے کے آؤ فلانی مسجد چلے گا فلانی ایک کہا میرے والے 5 قرآن لکھ لیا جے 10 میری طرفوں لکھ لیا جے کیا کوئی بندہ اس طرح اپنے پڑھے قرآن دیندہ ایک کیوں جھوٹ مار دے ہو 2 نمبریاں قرآن دے نام تے کیوں کر دے ہو روزے قیامت بندہ ایک نیکی نو ترسے گا ماں مل جائے گا ماں نیکی نہیں دے گی یوم ترونہا تذہد کل مرضیات اس دن سکی ماں جنہیں 9 مہینے پیٹ جھٹایا ساتھ چھڑ دے گی اے باپ انگلی پھڑ کے چلان والا ساتھ چھڑ دے گا اے کیوں دنیا دے مغالطیاں چ رہنا ہے اس واسطے ساڑی جنی دیر تک زندگی ہے انشاءاللہ رب دے قرآن دا اعلان کران گے اس واسطے میرے بھائی میرے برادر اپنے عزیز و اقارب اپنے رشتہ دارانو غنیمت سمجھیا کر دنیا تو چلے جان انہاں واسطے دعاواں کریا کر قرض دی ادائیگی دا بندوبست کریا کر والدین دے مشن نو زندہ رکھیا کر نیک مشن ہے زندہ رکھیا کر اور اس تو بعد فرمایا اپنے ماپیاں واسطے دعاواں کریا کر چوتھا حد کیے ماں باپ دنیا تو چلے جان انہاں دے دوستاں نال پیار کریا کر والدہ دیاں سہیلیاں نال پیار کریا کر غسل دا انتظام کریا کر کفن دا انتظام کریا کر اللہ ذوالجلال دی بارگاہ دی اندر دعا ہے پروردگار عالم شرح صدر فرمائے صحیح معنی دے اندر سنو عمل کرنے دی توفیق عطا فرمائے صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین